فقد قال الله تبارك وتعالى في كلام المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنا أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مشکل بکشا علی درود بر محمد و آل محمد حاضرین احباب کرام موالیان حیدر کرار عزاداران سرکار امام مظلوم مولا تواڈی پرخلوص عبادت بطفیل شہیدان کربلا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرمائے اور انشاءاللہ تعالی یقیناً قبول ہے منظور ہے میں حسب عادت اپنی مجلس دا آغاز کلام الہی تو کر رہا ہوں کلام پاک دی بڑی آیا
مجیدہ مشہور و معروف میں تواڈی خدمت وچ قصیدے تک پہنچن واسطے تلاوت کیتی ارشاد رب العزت ہے انا اولا بیت وضع للناس للذی ببکتا مبارکم وخدل للعالمین تحقیق پہلا گھر اللہ تعالی نے بنوایا تعمیر کرایا انسانا کیتے مکہ شہر تاکہ برکت والا ہوئے اور عالمین واسطے ذریعہ ہدایت بنے توجہ فرمائی بیٹھے ہو میں صرف برکت دی خاطر دوسری مرتبہ آیا مجیدہ تلاوت کر رہا انا اولا بیت وضع للناس للذی ببکتا مبارکم وہدل العالمین تحقیق پہلا گھر اللہ تعالی نے وضع کرایا بنوایا تعمیر کرایا انسانا کیتے مکہ شہر تاکہ برکت والا ہوئے اور عالمین واسطے ذریعہ ہدایت بنے دو سبب تعمیر کعبہ دے پروردگار عالم نے واضح فرمائن ایک تو بحث برکت ہوئے اور دوسرا عالمین واسطے ذریعہ ہدایت بنے بڑے عقیل بڑے فہیم حضرات میرے سامنے بکثرت تشریف فرما ہو پروردگار عالم نے بنوایا ذریعہ ہدایت مگر بدقسمتی نال قبضہ کر گئے بے حدیتے اللہ دے مکان تے اللہ دے گھر تے اللہ دی ملکیت تے اللہ دی جاگیر تے اللہ دے حق تے بتاں قبضہ کر گیا قبضہ ہمیشہ دوجے دی ملکیت تے او کریندا ہے جیڑا صاحب ملکیت کنوں طاقتور ہو کمزور آدمی کمزور بندہ کدا کہ طاقتور دی شے تے قبضہ نہیں کر سکتا ہمیشہ طاقتور کمزور دی شے تے قبضہ کرے سی بتا کر گدا ہے اللہ تعالی دے مکان تے قبضہ ناراض نہ ہونا خدا نہ خواستہ تفریم کر گدا ونجے کہ بت اللہ کنو طاقتور جی اے تا او مخلوق ہے جتھاں سٹو جویں سٹو اوویں پین نہیں ہل سکدے نہیں جل سکدے نہیں ٹر سکدے نہیں پھر سکدے نہیں بول سکدے نہیں الا سکدے اے جہی بے حس و حرکت مخلوق نے اے جہی کمزور ترین مخلوق نے بلکہ انہیں آنکھا تو بھی جائز ہے اے جہی ذلیل ترین مخلوق نے اللہ دے مکان تے اللہ دی جاگیر تے اللہ دے حق تے قبضہ کر گیا لوت رہے چار دہاڑے نہیں سال ہا سال بڑی بڑی ساری گل میں عرض کرنی چاہنا کمزوراں دا قبضہ
اللہ تعالی نے کل طاقت دا خالق ہون دے باوجود انہاں کمزوراں دا قبضہ اپنے جائز حق تے سال ہا سال برداشت کیتی رکھا کل طاقت دا خالق ہون دے باوجود ذرا ذہن بیدار کرنا تھوڑے جائے کل طاقت دا خالق ہون دے باوجود اللہ تعالی نے انہاں کمزوراں دا قبضہ بڑے صبر و تحمل نال اپنے حق سے برداشت کیتی رکھا ہے کل طاقت دا خالق ہون دے باوجود اپنے حق کیتے اللہ نے انا کمزوراں دے خلاف تلوار نہیں چاہی بڑی نواز ہے بڑی مہربانی جنگ نہیں لڑی کشتی نہیں کیتی بلکہ مسلط وقت دے تحت بڑا طویل عرصہ بڑا لمبا عرصہ انہا کمزوراں دا قبضہ اپنے حق تے برداشت کیتی رکھا ہن اگر کوئی بندہ اللہ دا بھی اپنے جائز حق تے کہیں اپنے کنو کمزور دا قبضہ کچھ عرصے کیتے مسلط وقت دے تحت برداشت کر گنے تا کمزوری دا سرٹیفکیٹ نہ دتا کرو بلکہ آکھیا کرو اللہ تعالی دی سنت تے عمل کر رہے ہیں بڑی نماز ایک جملہ میں کر چکا چونکہ وقت دی قلت ہے میرے بعد دو صاحبان بے تشریف فرمائیں میں جلدی قصیدے تک پہنچنا چاہنا دوجہ جملہ ہے تعمیر کعبہ دے متعلق اسیں اپنی بساط اپنی جرت اپنی طاقت اپنی ضرورت دے تحت مکانات تعمیر کروینے مکان دی تعمیر واسطے پہلے میٹیریل دی ضرورت ہوگی سامان دی سلا پتھر مٹی ریت بجری سیمنٹ لوہا لکڑی وغیرہ وغیرہ یہ چیزیں اکٹھیاں کرن دے بعد تعمیر واسطے ول معمار دی تلاش ہوندی یہ کون اساں ساڈے علاقے توں کو راج یا مستری آکھدے مستری مستری دی ضرورت ہوندی والوں مستری دی امداد واسطے مزدور دی لوڑ پوندی اللہ تعالیٰ نو میٹیریل اکٹھا کرن دی سامان اکٹھا کرن دی تا کوئی اتنی زیادہ مصیبت نائی جتھا ارادہ کریا سامان پیدا تھی ونجیا البتہ تعمیر مکان دے متعلق معمار دی مستری دی تلاش اللہ تعالیٰ کو کچھ وقت لگ گئے یعنی بسیار تلاش دے بعد اللہ تعالیٰ نو ساری کائنات چوں نو مستری تلاش کیتے گئے جنہ دی کم از کم مزدوری اولی العظم پیغمبری ہے بڑی مہربانی حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام اے دو ہیں اللہ دے اولی العظم پیغمبر
مستری بن گئے کہ کور تا کر رہی ہیں کچھ حضرات نو مگر میں تھوڑا جیا دو جملے عرض کر کے پھر اٹھ رہا پھر تکلیف ناراضی مستری بن گئے اللہ دے دوہے اول العظم پیغمبر مزدوری واسطے مقرب بارگاہ الہی استاد ملائکہ حضرت جبریل امین مزدور بن گئے طرز تعمیر کیا ہے اساں اپنے مکان تعمیر کروینے ہاں مستریاں مزدوراں دے سر تے کھڑ کے آ دیاں جلدی کرو دیر نہ لگے وقت زیادہ خرچ نہ تھیوے مزدوری زیادہ نہ بنے مگر ساڈے مکانا اور این مکان دی تعمیر چ زمین و آسمان دا فرق ہے مثلا حضرت جبریل امین بحیثیت مزدور فل چاہ کے جناب اسماعیل دی خدمت وچ پیش کریں دن جناب اسماعیل او فل اپنے والد بزرگوار دی خدمت وچ پیش کریں دن جناب ابراہیم بحیثیت معمار بحیثیت مستری او فل بنیاد اتے نین اتے رکھ دن والباقی معماراں دی طرح ہک سل لا کے فوراً بئی سل اس مقام تے نہیں رکھ دے بلکہ ہک سل لا کے اللہ دے دوہیں اول العظم پیغمبر دو ہزار رکعت نماز نوافل دو ہزار جناب بس مولا دی کرم نوازی ہے شہنشاہ دی مہربانی ہے میری کیا بساط ہے میری کیا جرت ہے ہک سل لا کے اللہ دے دوہیں اول العظم پیغمبر دو دو ہزار رکعت نماز نوافل ادا کر کے ول بیسل اس مقام تے رکھ دیں یہ ہے طرز تعمیر کعبہ یہ عام مکان نہیں یہ او مکان ہے جن دی تعمیر دی ہک ہک اٹ تے ہک ہک سل تے ابراہیم و اسماعیل جیسے اول العظم پیغمبران دی دو دو ہزار رکعت نماز نوافل لگ دی اتنا مقدس مکان خود اندازہ فرماؤ کہ ایج ہے مقدس مکان واسطے مکین کتنا تقدس ماب ہونا چاہیے